اور آکھے، بھرا، تیرے واسطے پھتوڑا آکھوں آں، سپیشل، سپیشل تیرے واسطے، تیرے واسطے۔ کیونکہ اج پہلی واری تسی تشریف لے آندی کہ تہاڈا قدم مبارک، ست بسم اللہ، ساڈے سنج ویران شہر وچ۔ تہاڈے ڈٹھیاں قاسم پک ہویا اے، اللہ واقعی وسدا اے ہر وچ۔ تے مینوں جھلن دے پکھیاں توں نوٹ لے اکھیاں، ہوسو تھک گئے ڈھیر سفر وچ۔ تہاڈے ورگے کدن مہمان آندے نے، اساں اجڑ گیاں دے گھر۔ تہاڈے ورگے کدن مہمان آندے نے، اساں اجڑ گیاں دے۔ جی بسم اللہ۔ بھائی جان، گل اے، مہر قاسم کلوآنہ پیر محل ٹوبہ ٹیک سنگھ دا نہیں، پنجاب دا نہیں، پاکستان دا نہیں، ایشیا دا او ناں اے، ورلڈ دا، کہ فخر ہوندا اے ایہو جہے سنگتی تے۔ تے میرا دل کیتا اے، جیویں اس دوہڑا آکھیا نا پیر جی، ہک دوہڑا میں بھرا دی نذر کرنا چاہنا، اللہ دا شکر ادا کرنا چاہنا کہ یا رب اکبر، تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ توجہ کرنی اے۔ یا رب اکبر، تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ او گھٹ دتی ای ہستی، کوئی گل نہیں، دل شاہ دے نال دا دتا ای۔ تے کدی عاقب شکوہ نہیں کیتا، پچھلے بھرا توجہ کریا اے، کدی عاقب شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای۔ او تیرا ایہو نہیں شکر ادا ہوندا، مینوں سجن حلال دا دتا ای۔ حلال دا دتا ای، لیکن سارے حلال دے کئی نہیں ہوندے۔ ہک میری مت وی لائے لوے کہ کسے دور وچ رند پچھتاندے ہن انمول پیمانہ دے کے۔ اوئے ہن ساقی نہیں ارمان کریندے بے دام میخانہ دے کے۔ لج قاسم بیلی رکھدے ہن کدی چند نذرانہ دے کے۔ اوئے اج سجن مریندن سجناں نوں ہتھوں آپ پیالہ دے کے۔ اج وی سجن انج دے ہوندے نے جنہاں دی قدر ہوندی اے کہ اس بندے دی عاقب قدر کریوے جئیں توڑ نبھائیاں ہون۔ سدا سلامت رہو۔ اس بندے دی عاقب قدر کریوے جئیں توڑ نبھائیاں ہون۔ او جیندے سر تے چڑیاں چین دیاں ساری عمر اڈائیاں ہون۔ تے نت نت دا رسن اجاڑ چھڑیندا اے، لکھ بے شک شاہیاں ہون۔ او سک ویندا اے پانی گھڑیاں دا جتھے روز لڑائیاں ہون۔ بہت شکریہ۔ اصل وچ پتہ ہی نہیں ہے۔ ترلا ماری کھڑا۔ مسئلہ۔